ہاتھ کھڑا کرو جڑے قرآن حدیث نو مندن ذرا کھڑے ہو جاؤ تھوڑا تھوڑا اگے آ جاؤ آ جاؤ بیٹھ جاؤ اگے آ کے بیٹھ جاؤ آ جاؤ شاباش بیٹھ جاؤ آ جاؤ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال دنیا تے سونے دے آنے دی نہیں ملدی مثال اس دی انگلی جد اٹھ جاوے چن ٹوٹ کے تے پھر جڑ جاوے اس دی انگلی جد اٹھ جاوے چن ٹوٹ کے تے پھر جڑ جاوے سونے دے انگلی ہلانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال او رب نے دتیاں شانہ سارا جگ سونے دا دیوانہ جڑے جڑے دیوانے بیٹھے ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ او رب نے دتیاں شانہ سارا جگ سونے دا دیوانہ پتھرانو کلمہ پڑھانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال ہر نبی دا مقام ہے اعلیٰ میرے نبی دا ہر معجزہ نرالا میرے نبی دا ہر معجزہ نرالا کی انگلاں چوں پانی چلانے دی نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال دنیا تے سونے دے آنے دی نہیں ملدی مثال فرشاں تو فلکا تے جانے دی
نہیں ملدی مثال حسن و حسین دے نانے دی نہیں ملدی مثال مختصر حمد و ثنا تھوڑا قریب کر جتنے پہلے سے سیٹنگ بڑی تھوڑی آواز آخر تھوڑی بتا دیں بھی اور کچھ بھی نہیں کرنا پہلے والی سیٹنگ بڑی زبردست بس ٹھیک ہے تھوڑی آواز اتلا بڑھنا ہوتا انہوں کر اللہ تیری زندگی کرے ساؤنڈ بڑا ہی پیارا ہے جدوں میں کوئی تہاڈی محفل ہوئے نا انہوں بلانا ہے آکھو انشاءاللہ اور آئیے سنیے مختصر حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے ہے جو پوری کائنات دا خالق ہے مالک ہے حاجت روا ہے مشکل کشا ہے جو تینوں اور مینوں زندگی دین والا ہے عزت دین والا ہے شہرت دین والا ہے اولاداں دین والا ہے تندرستی دین والا ہے حجر و شجر بنان والا ہے جو سورج نو گرمان والا ہے چند نو چمکان والا ہے ستاریاں نو چمکان والا ہے رات اور دن دے نظام چلان والا ہے گرمی اور سردی دے نظام چلان والا ہے جو سوچن واسطے دماغ دین والا ہے ویکھن واسطے اکھ دین والا ہے بولن واسطے زبان دین والا ہے سنن واسطے کان دین والا ہے چلن واسطے پیر دین والا ہے کم کرن واسطے ہاتھ دین والا ہے تندرستی دین والا ہے عزت دین والا ہے شہرت دین والا ہے اولاداں دین والا ہے ساری کائنات دا سلسلہ چلان والا ہے اس رب العالمین واسطے اور درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم جتھے میرے نبی دا نام آئے صلی اللہ علیہ وآلہ وسلم درود پڑھیا کرو جیڑا بندہ میرے نبی دا نام سن کے درود نہیں پڑھدا بندہ بخیل ہے بلکہ میرے محبوب نے فرمایا تباہ ہو گیا بندہ برباد ہو گیا بندہ ہلاک ہو گیا بندہ جیڑا میرا نام سن کے میرے تے درود نہیں پڑھدا سونے نبی تے ایک باری درود پڑھو نا ایک باری صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ 10 نیکیاں دے دیندہ ہے 10 گناہ معاف کر دیندہ ہے 10 درجات بلند کر دیندہ ہے اور جیڑا 10 باری پڑھے 100 نیکیاں 100 گناہ معاف 100 درجات بلند جیڑا 100 باری پڑھے 1000 نیکیاں 1000 گناہ معاف 1000 درجات بلند جیڑا 1000 باری روزانہ پڑھے 1,00,000 نیکیاں 1,00,000 گناہ معاف 1,00,000 درجات بلند جیڑا بغیر حساب کتاب دے میرے نبی تے درود پڑھدا رہیا صلی اللہ علیہ وآلہ وسلم لوگوں حرام تو بچدا رہیا جھوٹ تو بچدا رہیا غیبت تو بچدا رہیا حسد تو بچدا رہیا بے ایمانی تو بچدا رہیا نمازاں دی پابندی کردا رہیا گوانڈیاں برادری نال پیار کردا رہیا وڈیاں نکیاں دا حیا کردا رہیا درود پڑھدیا ادھروں نو موت آئے گی ادھر جنت الاٹ ہو جائے گی اے جے درود پڑھن دے فائدے اساں درود پڑھنا ہے مکے تے مدینے والا اساں کیڑا پڑھنا ہے بولو کیڑا پڑھنا ہے اسانوں کسے دے نال دعوت ہے ہی کوئی نہیں اسی درود پڑھنا ہے مکے تے مدینے والا گل ٹھیک ہے نا بھائی ہن سنو ذرا ساڈے فیصلہ آباد دا درود اساں نہیں پڑھنا انڈیا دا درود اساں نہیں پڑھنا اساں درود وہ پڑھنا ہے جڑے جس درود تے میرے نبی دی مہر ہوئی اساں وہ درود پڑھنا ہے اور سنیے درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واسطے جو پوری کائنات دا رہبر بن کے آیا ہے رہنما بن کے آیا ہے پوری کائنات نالو آلہ بن کے آیا ہے پوری کائنات نالو عرفہ بن کے آیا ہے پوری کائنات واسطے چنگی سوچ لے کے آیا ہے چنگا فکر لے کے آیا ہے تینوں اور مینوں جہنم تو بچان واسطے آیا ہے جنت نو لجان واسطے آیا ہے برائی دا رستہ چھڈان واسطے آیا ہے نیکی دا رستہ وکھان واسطے آیا ہے رسیاں نو منان واسطے آیا ہے بیگانیاں نو اپنا بنان واسطے آیا ہے جس دی سیرت بھی اللہ جس دی صورت بھی اللہ جس دی تقریر بھی اللہ جس دی تفسیر بھی اللہ جس دا بیان بھی اللہ جس دا بیٹھنا بھی اللہ اٹھنا بھی اللہ میرا نبی تے وہ نبی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم بیٹھے تھے قرآن بن جائے زلفہ کھولے قرآن بن جائے کملی اوڑے قرآن بن جائے لوگوں میرا نبی تے وہ نبی ہے تیرے میرے پسینے دے اندر بدبو ہی بدبو ہے میرے آقا دے پسینے دے اندر خوشبو ہی خوشبو ہے تیرے میرے لب دے اندر وبائی وبا ہے میرے مدنی دے لب دے اندر شفائی شفا ہے محبوب دا لب کوڑے کھوج پہ جائے کوڑا کھو مٹھا ہو جائے جابر دی آنڈی پہ جائے 1400 سے ابھی کھا جان حضرت قتادہ دی ٹوٹی لکھ دے لگے لکھ ٹھیک ہو جائے اکھ دے ڈیلے تے لگے اکھ ٹھیک ہو جائے میرا نبی تو نبی ہے ابو بکر دی اڈی تے لگے درد ٹھیک ہو جائے حضرت علی دی آنکھاں تے لگے لب درد
ٹھیک ہو جائے. لوگوں میرا نبی جو نبی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم درختاں دے کولوں گزرے, درخت چوکے سلام کرن, میرا نبی درخت نو بلائے, درخت میرے نبی دے قریب آ جائے. انی شان والا نبی گرمی چ باہر نکلے بدل دا ٹکڑا سایہ کر دے وے. اتنی شان والا نبی در اصل عقیدے دیاں گندیاں نے گلاں سمجھیاں نہیں قرآن دیاں. ایتھے نہ بابی دی گل ہونی, نہ سنی دی ہونی, نہ بریلوی دی ہونی, نہ دیوبندی دی ہونی, نہ حنفی, نہ شافی, نہ مالکی, نہ حنبلی, نہ سولوردی, نہ قادری, نہ سیفی. ایتھے رب دے قرآن دی گل ہونی ہے, نبی دے فرمان دی گل ہونی ہے. ہن گل کرنی ہے محبت دی. دیکھو شان صحابہ و اہل بیت. میں تواڈے سامنے اہل بیت دی محبت تے صحابہ دی محبت تواڈے سامنے رکھنی ہے. کیوں جی گل ٹھیک ہے نا؟ میں اہل بیت دی محبت تے صحابہ دی محبت تواڈے سامنے. جنہ صحابہ نو کئی ایسے ظالم لوگ نے جے انہاں صحابہ نو تبرہ بول دے نے, گالاں کر دے, نعوذ باللہ استغفر اللہ. اج میں تواڈے سامنے جڑا مضمون لے کے آیا ہاں, انہاں صحابہ نے محبت دی اخیر کر دیتی. ویڈیو بن رہی ہے. ایک گل اج ہور ذہن تے رکھیا جائے, سارے صحابہ اہل بیت دے غلام نے ساڑھے عقیدے دے مطابق. کیوں نہیں غلام ہیں نا؟ صحابہ نو اہل بیت دے مقابلے چ نہ کھڑا کرو, اہل بیت نو صحابہ دے مقابلے چ نہ کھڑا کرو. اوتے منتظر نے اہل بیت دی غلامی دے اندر. ایک گل دساں توڑے رونگٹے کھڑے ہو جان. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ آکے عرض کر دینے, بابا تسی امیر المومنین ہو, خلیفۃ المسلمین ہو, میں ایتے نہیں کہندا کہ میرا وظیفہ حسن حسین نالو رضی اللہ تعالیٰ عنہ نالو زیادہ کر دیو, لیکن میں بھی تواڈا بیٹا انہاں دے برابر ہی کر دیو, میرا وظیفہ انہاں دے برابر ہی کر دیو. حضرت عمر دی اکھاں چوں آنسو جاری ہو گئے. فرماندے نے, بیٹا وظیفہ برابر کرانا چاہنا ہے, پہلے انہاں دے نانے ورگا نانا لے کے آ, انہاں دے ابو ورگا ابو لے کے آ, انہاں دی امی ورگی امی لے کے آ, پھر تیرا وظیفہ برابر کرا. ایک دن حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ آرام فرما رہے ہیں, بیٹے عبداللہ نو اجازت نہیں مل رہی. حضرت حسن آئے نے رضی اللہ تعالیٰ عنہ, سوچ دے نے کہ جدو بیٹے نو اجازت نہیں مل رہی مینوں کتھے ملنی. واپس جان لگے نا گلاں کیتیاں. حضرت عمر دے کناں تے آواز پے گئی سیدنا حسن دی. جلدی نال باہر آئے, فرما دے نبی دے نواسیا واپس آ. کیویں آئے, واپس کیوں جا رہے ہیں؟ آکھا جی آیت سی بھئی تانوں ملن واسطے, لیکن میں سوچیا جدو بیٹے نو اجازت نہیں مل دی پئی مینوں کتھوں ملنی ہے. حضرت عمر دی اکھاں چوں آنسو آ گئے. آکھیا پیارے حسنین, اے عمر دا بیٹا ہے, تو رسول اللہ دا بیٹا ہے, تو جدو تیرا دل کر دیا انہاں دے بارے گل کر دیو, ان ہستیاں دے بارے گل کر دیو جنہاں اہل بیت دی غلامی تے زندگی گزار چکی. اتھے ہی بس نہیں. ایک دن حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ باپ دے سامنے روندیاں آئے, ابو جی حسن حسین نے مینا مارے ہے. کی ہویا؟ آکھیا تم ہی ساڈا نوکر ہے, تیرا پیو ساڈے نانے دا نوکر ہے. آکھیا بیٹا دوبارہ دسیا, تیسری بار دسیا. اندروں چمڑے دا ٹکڑا لے کے آئے. بیٹا جا انہاں تو لکھا کے لایا کہ واقعی اسی انہاں دے نوکر ہاں, واقعی اسی انہاں دے نوکر ہاں. آکھیا بابا سمجھ نہیں آئی. آکھیا میں اپنے رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم تو سنیا, میرے محبوب نے فرمایا جنت دے وچ سرداری ہوئے گی نوجواناں دے اوتے تے حسن حسین دی ہوئے گی. جنت جو سرداری کی دی ہوئے گی سیدنا حسن حسین دی ہوئے گی. میں تواڈے گواڑے کے کلام تے پڑھیا, بڑی محبت ملی, بڑا پیار ملا تواڈے کولوں, بار بار فرمائش بھی اودی ملدی پئی ہے کہ دنیا تے ہوندا رہے چرچا حسین دا, کیونکہ دین تے بہو ہر چا حسین دا. جنہاں نو سیدنا حسین نال پیارے ہاتھ بلند کر کے کہہ دو سبحان اللہ. دنیا تے ہوندا رہے چرچا حسین دا, کیونکہ دین تے ہر چا حسین دا.
جس دے بدن جو آوے میرے نبی دی خوشبو کوئی آنکھ نہانے ور گئے چہرہ حسین دا کیونکہ دین دے بہو ہر چاہ حسین دا دنیا تے ہوندارا چرچا حسین دا کیونکہ دین تے بہوئے ہر چاہ حسین دا سن لو اے مسلمانو میرے نبی دا فرمان سن لو اے مسلمانو میرے نبی دا فرمان جنت دے وچ جاؤنے ڈیرا حسین دا کیونکہ دین دے ہر جا حسین دا حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہیں حسین تیری عظیم ہستی حسین تیری مثال کوئی نہیں حسین تیرے خیال ورگا کسی نو آیا خیال کوئی نہیں حسین تمہیں وفا دا مرکز حسین تمہیں صبر دا سیرا رسول نبیان دا کردہ اعلان حسن بھی میرا حسین میرا حسین میرا دنیا تے ہو دارا حسین جڑے جڑے حسین نال پیار کر دے ہو میرے نال مل کے پڑھ لو میں فیصلہ باد سے جڑا والے تک اپنے پنڈ تک تواڈے واسطے دعاواں کر جاواں اللہ حسین نال پیار کرن والے بیٹھے نے اللہ تیرے نبی نال پیار کرن والے بیٹھے نے اللہ تیرے محبوب دے غلاماں نال پیار کرن والے بیٹھے نے دنیا تے ہوندارا حسین دا کیونکہ دین دے ہوئے ہر جا حسین دا جس نے ظلم کمایا زہرا دے لال دے جس نے ظلم دے قیامت نو اس دے ہونے پرچا حسین دا جنہاں نو سمجھ آئیے دو ہاتھ بلند کر کے کہہ دو سبحان اللہ اور سنیے تیرے میرے تو زیادتی کرے نا تھانے جانے ہاں کچہریاں جانے ہاں ڈی ایس پی کول ایس پی کول ایس ایچ او کول تھانے دار کول سپاہی کول اور جانے ہاں نا کی کراؤنے ہیں میرے تو زیادتی کیتی ظلم کیتے پرچہ کٹو دلائل مل جان پرچے ہوندے نے کہ نہیں تو پھر کیوں نہ آکھاں جس نے ظلم کمایا زہرا دے لال دے قیامت نوس دے ہو حسین دا کیونکہ دین دے ہوئے ہر جا حسین دا دنیا تے ہوندارا چرچا حسین دا کیونکہ دین دے ہر جا حسین دا اور سنیے صحابہ دے اندر اہل بیت دے اندر کوئی لڑائی نہیں لڑائی پائی پیڑیاں مولویاں نے لڑائی پائی پیڑیاں ذاکرہ نے یہ ذہن تے رکھیا جی مجرم ذاکر مجرم مولوی جنہ انہاں پھوٹے پان دی کوشش کیتی نا قیامت دا دن ہوئے گا لگ پتا جائے گا مولویوں تے ذاکرو جدو اللہ اعلان کرے گا نا مجرموں علیحدہ ہو جاؤ گل محبت دی کر دے فرمایا رب العالمین نے لوگوں
اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ فرمایا رب العالمین نے سونیا جڑا تیرے نال پیار کرے گا، جڑا تیرے نال محبت کرے گا، میں اللہ او دے نال پیار کراں گا، پیار بھی اتنا کراں گا، پیار بھی اتنا کراں گا، انہاں دی ساری زندگی دے گناہاں دے اوتے معافیاں دے قلم پھیر دیاں گا، اتنی محبت کراں گا۔ سونیا جڑا تیرے نال پیار کرے گا، سونا جڑا تیری سنت نال پیار کرے گا، حدیث نال پیار کرے گا، سونا جڑا تہاڈی ذات نال پیار کرے گا، میں اللہ او دے نال پیار کرے گا۔ ایتھے نہ گل بھابی دی ہے، نہ سنی دی، نہ بریلوی دی۔ ہن سن لو، اللہ نے دوسرے مقام تے قرآن دے اندر اعلان فرمایا ہے میں یوتی الرسول فقد اطاع اللہ، جنہاں میرے نبی دی مننی انہاں نے اللہ دی مننی، جنہاں میرے نبی دا انکار کیتا انہاں نے میں اللہ دا انکار کیتا۔ پتہ چلیا میرے نبی دی منن والا ہی جنت نو جائے گا، منن والا بھاویں بریلوی ہے، دیوبندی ہے، حنفی ہے، شافعی ہے، مالکی ہے، حنبلی ہے، سولوردی ہے، قادری ہے، اہل حدیث ہے، وہابی ہے، کوئی جیڑا سونے دی مننے گا انہوں جنت مل جائے گی، جیڑا انکار کرے گا جہنم نو جائے گا۔ جنت دی ٹکٹ کسے کول بھی کوئی نہیں دے، کسے کول ہے؟ اب بول دے نہیں، جنت دی ٹکٹ کسے کول کوئی نہیں۔ اگر جنت لینا چاہندے ہو یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول، اللہ اور اللہ دے رسول دی پیروی کرو۔ عقیدہ رکھنے والے میرے بھائی موجود بیٹھے کہ اللہ دے نبی آزر ناظر نے ساڑھے کول نے سانو ویکھ رہے نے، سامنے آون والے پیو دا یا کرنے سگرٹاں ڈبی لکا لینے، شراب دی بوتل لکا لینے، چرس دی سگرٹ بجھا لینے، میرا پیو آ رہے تو ایڈا بے حیا ہو گیا۔ سونا نبی تیرا عقیدہ تیرا ہے، سونا نبی تیرے کول ہے تو فلماں ویکھی جانا ہے، ڈرامے ویکھی جانا ہے، جھوٹ بولی جانا ہے، غیبت کیتی جانا ہے، ملاوٹ کیتی جانا ہے، بے ایمانی کیتی جانا ہے، لوکاں دے حق کھادی جانا ہے، جناب نماز دے نیڑے نہیں ہو جانا، داڑھی منائی جانا ہے، ہر گندے کام سیل میں آباد کیتی جانا ہے، میوزک سینٹر بنائی جانا ہے، گھر چ کیبل لوا کے گانے کنجر سنی جانا ہے، موبائل تے کنجر سنی جانا ہے، گھر چ ڈش انٹینا لوا کے موبائل تے کنجر کھانا سنی جانا ہے۔ ہم آہ بھی کرتے ہیں تو ہو جاتے ہیں بدنام، وہ قتل بھی کرتے ہیں تو چرچا نہیں ہوتا۔ اسی سونے دی سنت رکھیے، اے وہابی نے 5 ویلے نماز پڑھیے، وہابی نے ساڈے بچے حافظ قرآن ہون، وہابی نے ساڈیاں بیویاں پردہ کرن، وہابی نے اسی گانے نہ سنیے، وہابی نے ڈش انٹینے نہ لوائیے، وہابی نے میوزک سینٹر نہ ویکھیے بنائیے سنیے، وہابی نے ساڈیاں بچیاں پر بساں دے کنیکٹری نہ کرن، وہابی نے اسی شراب نہ پیلیے، وہابی نے داڑھی نہ منائیے، وہابی نے سیل میں نہ جائیے، وہابی نے 5 ویلے دی نماز پڑھیے، وہابی نے سارے گندے کام کرے تیاش کر سود کیبلا کنہ دے گھراں چ نے رکشاں تے کنجر، ٹریکٹراں تے کنجر، کاراں تے کنجر، ہوٹلاں تے کنجر، بیٹھکاں تے کنجر، گھراں وچ کنجر، موبائل تے کنجر، ہر پاسے کنجر خانہ۔ بازار چ نکلو لگ پتا جائے گا۔ اور تھوڑی دیر پہلے، تھوڑے عرصہ پہلے سونے نبی دے آمد دا مہینہ آیا، ربیع الاول دا مہینہ، ہر بندے نے جھنڈیاں بھی لا لیاں، متھے تے بھی لا لیا، ایتھے بھی لا لیا، سونے نبی نے لہنین مبارک سینے تے بھی لا لیا، متھے تے بھی لا لیا۔ مڑو اس وقت میں پچھلے پروگرام دس گیا کہ جناب نعت کھاواں دا فلاٹ آ جاندا ہے، جناب سیلاب آ جاندا ہے، کوئی ڈھولکی لے کے ٹر پوندا ہے، کوئی جناب دف لے کے ٹر پوندا ہے، کوئی سرنگی لے کے، کوئی بانسری لے کے، کوئی تمبا لے کے، یا کسے نو کوئی شے نہیں لبدی، اونے 2-3 بندے نال لے ہوندے نے، اے میک پکڑا کے انہاں نو وہ منہ نال کیتی رکھنا، دم چنگ چنگ دم دم چنگ چنگ دم دم چنگ، منہ نال کیتی رکھ دے۔ اے کون ہے؟ اے نبی دے نعت خان، شرم نہیں ہوندی، حیا نہیں ہوندا۔ سونے دی نعت کدے سنی بھی نہیں، بھابی نعت نہیں پڑھ دے، بھابی حسن حسین دا ذکر نہیں کر دے، بھابی جناب اے جناب صحابہ دے گستاخ نے، ولیاں دے گستاخ نے۔ اوروں سے کہا تم نے، اوروں سے سنا تم نے، کچھ ہم سے کہا ہوتا، کچھ ہم سے سنا ہوتا۔ لب تو سی لوگے میری تمنا کے اے رقیب، مگر وہ آنسو جو آنکھوں سے چھلک آئیں گے ان کا کیا کرو گے؟ ایتھے بس نہیں، ہم مولوی تے مولوی رہ گئے، نعت خاں تے نعت خاں رہ گئے، اور تے بیبیاں دا فلڈ آ گیا ہے، سامنے موبائل رکھ دیا نے، نعت پڑھ دیا نہیں۔ اگر کسی کو ہمارا نمبر چاہیے تو میں واٹس ایپ پر میرا نمبر یہ آ رہا ہے، آپ مجھ سے رابطہ کر سکتے ہیں، آپ میلاد پڑھوا سکتے ہیں۔ لعنت تیری زندگی دے اوتے، تو بیٹھ کے اسٹیج تے غیر محرماں دے اندر سامنے بیٹھ کے تو
نعتاں پڑھدی پئی ہے تینوں شرم نہیں ہوندی کیا یہ اعلی حضرت امام اہل سنت دا اعلی حضرت فرماندے نے سن لو دلیل بھی تیرے گھر دی انہوں کسی پوچھا اعلی حضرت صاحب عورت نعت پڑھ سکتی ہے کہندا نعت نہیں پڑھ سکتی اگر عورت وہ نعت پڑھے دی آواز غیر محرم دے کنا تے جائے گی انہوں گناہ ہوئے گا ثواب نہیں ہوئے گا پھر میرے نبی نے فرمایا عورت گھر دے اندر اچھی آواز نہ قرآن نہ پڑھے دی آواز غیر محرم دے کنا تے نہ جائے پھر دوسری حدیث سن لو سکہ بند حدیث جیڑی ہن سناون لگا محبوب نے فرمایا تیرے گھر دے اندر کوئی آ کے بارو دستخط دے وے اندر عورت بیٹھی ہوے انہوں نرم لہجے نال نہیں سلیم این گھر ہے نہیں گھر کتھے گئے میرے کو کتھے گئے تاکہ وہ دے ذہن دے اندر شیطان وسوسہ نہ پائے پر آج کل دے اگر تسی لاشو پاشو دنیا دار عورتاں لو گے بے پرد عورتاں لو گے بازار دی زینت عورتاں لو گے بے دین عورتاں لو گے تے او بازار دی زینت بن جان گیاں تے او بازار جان گیاں تے گھر جدوں کو تیرا مہمان آئے گا ان میں کہن گے جی وہ تو نہیں ہے یہ آپ کا اپنے گھر ہے آپ اندر آئیں آ کے ذرا چائے کا کپ تو پیئے نا ذرا میرے نبی نے فرمایا صلی اللہ علیہ وسلم نے عورت گھر دے وچ اچھی آواز نہ بولے کہ ہے نہیں گھر کتھے گئے ملک میں رکھے گئے جیڑا مالے دے اندر نے ایک بندہ بی بی نو کٹی جاوے مطلب پورا بازار کٹھا ہے کیوں ماردا پیا او کہندا جی ماردا کی دساں تانوں او کہندا کی لگدی ہے کہندا میری بیوی ہے ظالمہ نو گھر لے جا گھر جا کے نو کوٹے تے بازار تو ڈرامہ بنائی کھڑوتا ہے او کہندا بڑے سیانے او گھر مینوں تے لبدی نہیں میں کی کراں مینوں تے گھر لبدی نہیں ہر وقت باہر بازار دے اندر ہر وقت سہیلیاں لے ہر وقت کرے اور نات کھاں دا جڑی بیبییاں نے نا بیبییاں انہاں دا فلڈ آ گیا ہے محبت رسول سننا چاہتے ہو یہ محبت نہیں میرے نبی دی ایک پاسے حدیث دی جناب دھجیاں اٹھائیاں گئیاں سونے دی سنت دی دھجیاں اٹھائیاں گئیاں ایک پاسے نام دا نام لے کے کنجریاں بازار چ آ گئیاں دھیان دی پتہ کی جد میں پہنچی شہر مدینے ایک حاجی لایا مینوں گھٹ کے سینے انا للہ و انا الیہ مینوں اگے نہیں سی پتا ہن مینوں پتہ لگا قاری صاحب آئے جیسے نے فلانا حاجی چھرا ایو جی بیبی اوتھے جا کے خراب کر دی میری گل نہیں سمجھ آئی ہاں جی جد میں پہنچی شہر مدینے ایک حاجی لایا مینوں موبائل میرے کول ہے ہنے سن سکدے ہو نہ ہوے تو صدا جڑی چور دی صدا سرخی پاؤڈر لا کے گانے پا کے بیوٹی پارلر تو آ کے سامنے جی اب میں تیار ہونے لگی ہوں اب میں محفل میلاد کے لیے جانے لگی ہوں آپ سب سے التماس ہے آپ مجھے لائیو دیکھیں تیرے بیڑا تر جاوے اور جتنا میں راضی ہوں گجراں والے دوستو اس بزرگ تے جن نے آن بیبیاں پھڑکائیاں جڑی بازار چ لبے انہوں مار دیندا جڑی بازار چ لبے مار دیندا اوندے تے پرچے بیچارے تے ہوئے خیر وہ فوت ہو گیا ہے اودا کو اپنا عقیدہ سی دعا کرو کہ بیبیاں نو اللہ پردہ کرن دی توفیق عطا فرمائے حدیثاں دو سنو تے اگے گل شروع سناواں سونے دی حدیثاں سناواں نبی کریم صلی اللہ علیہ وسلم لوگو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم جمعہ پڑھان واسطے مسجد نبوی دے اندر تشریف لے گئے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ جمعہ پڑھن جا رہے نے رستے بی بی دے کولوں گزرے پوچھیا میری بہن کدھر جا رہی ہے بھی با پرد آکھیا بھائی ابو ہریرہ میں جمعہ پڑھن چلی ہوں ابو ہریرہ فرماندے نے میری بہن واپس چلی جا اے جڑا تو اتر لائے اے جڑی خوشبو لائی ایدی خوشبو مینوں آئیے واپس چلی جا مینوں خطرہ ہے کتے اللہ تینوں زانیہ عورتاں چ لکھ نہ دے دے واپس جا کپڑے بدل کے آ غسل کر کے آ صرف خوشبو لاون نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑی بی بی بغیر پردے تو غیر محرم دے کولوں لنگ جائے خوشبو لا کے لنگ جا بی بی زانی ہے اج تھوک دے حساب نال نہ ساڈی نظر نیوی ہوئی نہ کسے دی نظر نیوی ہوئی ساڈی نظر نیوی ہونی چاہیے ہر مسلمان دی بیٹی ساڈی بیٹی ہونی چاہیے جے سونے نبی نال پیار کر دیو محبت دا دعویٰ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو میرے نبی نے فرمایا جنت دے اندر سب تو پہلے میرے نال ہو جائے گا جدا اخلاق اچھا آیا لوگوں
صاحب دی گل کیوں نہ کراں فرمایا کر دے سن نیوی نو پھڑ چنگا لگدا تے اے گل کہن سیانے اچا رکھے سرو دے باگوں تے بن پھل رہن نمانے محبت دی گل کرنا چاہنا کیوں نہ سنے نبی نال محبت دا اظہار کرا محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے پڑھو خضرا محفل وچ آقا دی یا اللہ جڑا نام بولے او دی سم بند ہو جائے یا اللہ جڑا میرے نام مل کے تیرے نبی دی نات پڑھے اج رات میرے نبی دا خواب دے اندر دیدار کرا دے وی دیکھنا چاہنا میرے نبی دا دیدار کون کرنا چاہنا ہے محفل وچ آقا دی نہیں بول دے عرشاں والے ربا جڑا نام بولے لورو واپس کر لویں ملتانوں واپس کر لویں جڑا اچھی بولے مکے مدینے لے جاویں محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی ادھر محلہ نہیں بولے ادھر نہیں بولے تسی بھی بولو مجھے دو تسی بھی بولو سارے بولو محفل وچ آقا دی صبح دی نماز پڑھیں زور دی پڑھیں عصر دی پڑھیں مغرب دی پڑھیں عشاء دی پڑھیں تینوں کوئی مندہ مل جانو کہہ دیں محفل وچ آقا دی علاقے والیاں پتہ لگ جائے سونے دے غلام ہے بیٹھے نے فرقہ وریت تو پاک ہے بیٹھے نے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جویں حمد ضروری ہے جویں حمد ضروری ہے اویں نعت ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے کوئی مرنے یا نہ مرنے اپنا تے عقیدہ ہے جنت نو جاون لئی اودی ذات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے جویں حمد ضروری ہے اویں نعت ضروری ہے محفل وچ آقا دی گل بات ضروری ہے اور سنیے گل کردا پیا محبت دی نبی کریم صلی اللہ علیہ وسلم کو جبریل آیا سونیا دنیا تے رہنا چاہندے ہو تو سدا رہ لو اگر اللہ کو آنا چاہتے ہو تو باہر ملک الموت انتظار کر رہا ہے اندر ادوں آئے گا جدو تسی آن دی اجازت دیو اندر ادوں آئے گا جدو آن دی اجازت دیو نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میں اللہ دی ملاقات پسند کر لیں کی دی ملاقات فرمایا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم اے منظر سارا حضرت امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے بیان کر دیا میں گل کردہ پہ محبت تھی جدو نبی کریم صلی اللہ علیہ وسلم دنیا فانی نے چھوڑ کے اللہ دے مہمان بن گئے قبر مبارک مدینے دے اندر صحابہ کرام دفنا رہے نے قبر دے اندر ادھر حسن و حسین رو رہے نے حضرت فاطمہ تو زہرا رو رہی نے ابو بکر صدیق رو رہے نے سارے صحابہ رو رہے نے حضرت بلال نو پتا چلیا مدینہ چھڑ کے شام لے منہ کیتی جاتا ہے ابو بکر کول بندہ آیا آ کے فرماندے نے پیارے ابو بکر حالات تے کنٹرول فرما لو بلال شام لے منہ کیتی جاندا ہے کس واسطے میرا نبی نظر نہیں آ رہا یار عقیدہ اگر تجھے صحیح کرنا ہے نا اے حدیثاں پڑھاں گے تے ساڈے عقیدے صحیح ہون گے آ نوٹ کرو ایمان نال دسو حضرت فاطمہ تو زہرا رضی اللہ تعالی عنہا
رو رہی نے کس واسطے کہ بابا نظر نہیں آ رہا. حسن و حسین رو رہے نے, صحابہ رو رہے نے کہ آقا نظر نہیں آ رہا. بلال چھڑ کے شام لے جا رہا ہے کہ آقا نظر نہیں آ رہا. لیکن پاکستان دے مولوی نو سونے نبی نظر آندے نے, کرسی خالی چھڑ دیندے نے, پیچھے ہٹ جاؤ. میں تانوں فیصل آباد دا واقعہ سناواں. اس محفل وچ میں موجود سی, آج تو 15 سال پہلے دی گل ہے. کنے سال پہلے دی؟ ویرک برادری والے ایک محفل کراندے سن تے بڑا بڑا ایک مولوی آیا, بڑا بڑا مولوی آیا. ہوندا ہے اہلا و سہلا مرحبا, کرسی خالی چھوڑ دے. کون ہے؟ حضور آ گئے, حضور آ گئے. خدا دا واسطہ انہاں مولویاں دے ڈھونگیاں مولویاں تو بچ جاؤ. آکھو آمین. انہاں تو اللہ سانو بچا لوے. وہ ویرک سی نا, انہیں آکھیا جناب مولانا صاحب گل میں کر دیندا ہونا جڑی منہ تے آ جاوے میں کدے دل چ نہیں رکھی. اس کہا مولوی صاحب مینوں وکھاؤ. سکا نام کون, تیری آنکھ پلیت ہے دیکھنے والی نہیں. سکا جی ہاتھ لوا دے. سکا تیرا ہاتھ پلیت ہے. اس کہا مولوی صاحب 10 لاکھ روپیہ میں لایا ہے, بازار میں سجایا ہے, کھانا میں پکایا ہے, 3% 2 لاکھ میں دیتی ہے. دیدار بھی تو کریں آج, یا دیدار کرا یا گھر نو جا, یا دیدار کرا یا گھر نو جا. پیسے میں لاواں دیدار تو کرے, پیسے میں لاواں ہاتھ تو لاواں. کتنے دا انصاف ہے؟ اس دن تو اس مولوی واسطے حتا حیاتی تک دا بائیکاٹ کر دیتا. اتھے بس ہن تک قبراں تے بھی اذاناں ہوندی پین, تواڈے مبارک ہوے تواڈے قبر تے کھڑو کے مولوی اذاناں پہ دیندے نے. پڑھ لا الہ لا الہ. شرم نہیں ہوندی, حیا نہیں ہوندا. قرآن لیا میں سر تے رکھ کے کہہ دینا, اے جڑی جنازے تو بعد دعا منگدے جے دا کوئی وجود ہی نہیں. فرمایا نبی کریم صلی اللہ علیہ وسلم نے, لوگو میریاں گلاں کوڑیاں نے لیکن سچ کونین دیاں گولیاں نے. جدے حلق تھلے اتر گئیاں انہوں شفا ہو جائے گی. میرے نبی نے ایک جنازہ پڑھایا, پیچھے ابو بکر صدیق کھلوتے نے رضی اللہ تعالیٰ عنہ, پیچھے حضرت علی, حضرت عمر, حضرت عثمان کھلوتے نے. عرض کر دینے سونیا کدے موت منگنا گناہ نہ ہوندا, اے جنازہ کدے ساڈا ہوندا. اے نہ رو رو کے میرے نبی نے جنازہ پڑھایا. اوے اعلیٰ حضرت دی منن والے ہو, اعلیٰ حضرت دی کتاب ہے, میں بہار شریعت او دا نام ہے. بابے جنازہ کڈو, قاری صاحب بابے جنازہ کڈو. اعلیٰ حضرت نے 14 دعاواں لکھیاں ہوئیاں نے, 14 دعاواں لکھیاں ہوئیاں نے جنازے دیاں, تے نال وضاحت کیتی جنازے دے وچ کرنیاں نے. کندے وچ کرنی. تہاڈا بیڑا تر جاوے ساری زندگی کھیر تے حلوے کھان والے ہو, پتہ لگ جائے قیامت دے گرجے نہ تہاڈے دیت کڈیالے نہ اگے دے پائے نہ تانوں, پھر تانوں پتہ. غصہ نہیں کرنا میری گل, میں بھی مولویاں شامل ہاں, میں بھی مولویاں شامل ہاں. اگلے دن مینوں کہن لگے کوئی مدینے دی سنا, میں کہ سناواں تانوں بھی سناواں مدینے دی, سناواں. میں بھی مدینے جاواں میرا جی کردا, دل دی پیاس بجھاواں میرا جی کردا. میں بھی مدینے جاواں میرا جی کردا, دل دی پیاس بجھاواں میرا جی کردا. تر جاندے نے قافلے مینوں روندیاں چھڈ کے, میں بھی روندا رہنا واں قافلے تک کے. میں بھی سنگ رل جاواں میرا جی کردا, دل دی پیاس بجھاواں میرا جی کردا. میں پڑھیا اے میں شر وچ سرکار آنا اے, حوضے کوثر تو اس نے پانی پلانا اے. میں بھی اوتھے ہواں میرا جی کردا, دل دی پیاس بجھاواں میرا جی کردا. میں بھی مدینے جاواں میرا جی کردا, دل دی پیاس بجھاواں میرا جی کردا. مول بھی کھاندے حلوے کھیرا مٹھائیاں, میرے
12 سال پہلے دی گل ہے او مولوی کتے سوٹے مرے او مولوی نو پنڈ والا کٹ چھڈیا نواں مولوی لے آندا او روزانہ شام ہوے نمازی نماز پڑھ دے کتے سوٹے مرے او ایک بندہ آیا بی بی او کہ مولوی کتے تے سوٹے کیوں مارنا او سکھا تواڈیاں روحاں ساڈے لہڑیاں نے تے سوٹے ماردا پے نویں مولوی دا گھر ہوندے نے او سکھا مولوی ساڈی روحاں نو نہ مار اسی روٹی آج دیواتی یہ حقیقت ہے خدا دی قسم ہے بچ جاؤ دنیا تو دو ہی بندے جاندے نے ایک مومن ایک مجرم مومن بندہ جنت دی ہواواں ستا پیا مجرم نو ماراں پے رہی ہیں تیرے آن گھر آن واسطے وقت ایک اور گل دسو کھا جس بندے نے گھر 40 سال 50 سال 70 سال گزارے نے اونوں گھر دا راہ بھول جاندا مولوی لگاڑے بجے پہ جڑا بھج کے روح اودے بھج جاندا گل حقیقت ہے تانوں اج سمجھ نہیں آئی اور جن نے گھر 40 سال 50 سال گزارے نے روح آوے تے گھر آوے اپنے پتر نو ملے اداس پیاسے اپنی بیوی نو اپنے ماں باپ نو ملے مولوی میوزک سینٹر تے بنیا پیا جڑا روح دا سینٹر بنیا پیا کہ جڑا مولوی دے گھر روح جاندیاں خدا دا واسطہ جی اساں تا مولویاں تواڈے نال جوندے نال ڈال ہے تواڈے مرے نال بھی ڈال آیا اللہ دی قسم ہے ساڈا عقیدہ کی ہے کل جڑا کرے گا ساتا بھی کرے گا ساتا جڑا کرے گا 40 بھی کرے گا ان چیر وچ سہور نہ کو مرے گا رندی کھندی کسر جمعرات کڈی جائے گی ان چیر وچ دسو یار بھی آئے گی ہیں سانو سوائے کھاون تو اور کم سوائے لڑاون تو اور کم کوئی نہیں آئیے لڑائی پونا شیطان دا کام ہے لڑائی پونا کیندا کام ہے شیطان دا کام ہے صلح کراونا میرے نبی دے غلاماں دا کام ہے مڑ محبت کرنا چاہندے ہو آئیے دسنا چاہنا حضرت بلال میرے نبی دا غلام ہمیشہ ہمیشہ واسطے شام دے علاقے ڈیرا لا لیا ایک دن رات ستے پہنے خواب دے اندر میرے نبی دا دیدار ہویا میرے نبی فرماندے نے میرے بانگیا یار تو بھی مدینہ چھڑ گیا ہے مدینے دیا گلیاں چھڑ گیا ہے ایتھے دل تیرا کیویں لگا ہے حضرت بلال تڑپ کے اٹھے مدینے دا رخ کر لیا مدینے دی سرزمین دے اندر داخل ہون لگے لوگاں نو پتہ چلے بلال آیا ہے نبی دا بانگا بلال آیا ہے پورا مدینہ باہر آیا ہندے نے نبی دا بانگا بلال آیا حسن حسین نو پتہ چلیا وہ بھی باہر آ گئے فرماندے نے نانا جی آ گئے نانا جی آ گئے نانا جی آ گئے حضرت حسن حسین جوانی دا عالم ہے حضرت بلال تھلے بیٹھ جاندے نے عرض کردے نے نبی دے نواسیو اج میرے کندیاں تے سوار ہو جاؤ اج کندیاں تے جا کے مدینے دیاں گلیاں دے اندر تانوں لے جانا چاہنا اپنے نبی دی سنت ادا کرنا چاہنا حضرت حسن حسین عرض کر دے میں فرماندے نے نانا جی تسی ہن بوڑھے ہو گئے ہو اسی جوان ہو گئے ہاں حضرت بلال دی اکھاں وچ آنسو جاری ہو گئے فرماندے نے نبی دے نواسیو بلال بوڑھا ضرور ہے لیکن بلال دا پیار اج اونچے ہی جوان ہے کندھیاں تے بٹھا لیا اللہ اکبر کر کے کھڑے ہو گئے مدینے دیا گلیاں دے وچوں گزر رہے لوگ مدینے والے حضرت بلال دے پیچھے پیچھے لوگ حضرت بلال مدینے دیا گلیاں انج پری حسرت پری نگاہ نال ویکھی جا رہے ہیں اوہی جگہ ہے جتھے میرا نبی میرے نال ہویا کردا سی اوہی جگہ ہے جتھے میرا نبی میرے کول بیٹھیا کردا سی مسجد نبوی داخل ہون لگے بلال دیاں اکھاں سون بھادرو دیاں چھڑیاں بنیاں ہوئیاں اندر تشریف لے گئے سارے کہنے لگے بلال لکا دیو نبی دے دور والی اذان سنا دیتی جائے سارے کہنے لگے اذان سناؤ اندر لوگوں میرے تو اذان کدو آکھی جاتی ہے میں اذان نہیں کہہ سکتا حسن حسین سامنے آئے عرض کر دینے نانا جی اذان لازمی سناؤنی ہوئے گی حضرت بلال روندیا روندیا فرما دینے نبی دے نواسیو اور جنتی نوابو سیدنا علی دے شہزادے ہو اذان نہیں آکھیاں جاندیاں لیکن تہاڈا حکم موڑیا نہیں جاندا حضرت بلال نے اذان شروع کر لئی اور سن لو اس علاقے دے رہن والے اللہ
آئی اشہد ان محمد اجے محمد پورا نہیں ہویا ہیلو نعرہ تکبیر مولانا اللہ فرمان شاکر صاحب نعرہ تکبیر علماء اہل حدیث علماء اہل حدیث مولانا اللہ فرمان شاکر صاحب ماشاءاللہ دوسرے خطیب دا آنا انج ہوندا ہے کہ دوسرے نو کھے جڑا پڑھدا پیا ہوندا بس بھی بریک لاگ دے ہن میرا اچھا حضرت بلال رضی اللہ تعالی عنہ اذان شروع کی تھی اذان اشہد ان محمد سونا نبی نظر نہیں آیا غش خاک تھلے ڈگ پیا یہ محبت ہے اور میں اگر اور محبت دی گل کراں نا غارے سورے غارے بولو غارے سورے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دی زندگی دی تین خواہشاں پہلی خواہش مال میرا ہوے لٹاوے اللہ دی راہ تے میرا نبی اپنے ہاتھ نال صلی اللہ علیہ وسلم دوسری خواہش بیٹی میری ہوے نکاح میرے محبوب دے وچ ہوے تیسری خواہش چہرہ سونے نبی دا ہوئے تے ابو بکر رج رج کے ویکھی جاوے دو تے پوریاں ہو گئی اور تیسری خواہش کدوں پوری ہونی غارے سورے گود ابو بکر صدیق دیئے سر مبارک میرے آقا دا ہے گود دے اندر ان سونے نبی دا چہرہ ہے جمیں رحل دے اندر قرآن پہ آتا ہے ویکھی جا رہے ہیں ویکھی جا رہے ہیں ایتے حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ نے خیال آیا منظر بڑا عجیب بنا کھڑوتے اتھے کچھ لکھ نبی کریم صلی اللہ علیہ وسلم لوگوں ہارے سور دے اندر ابو بکر دی گود دے اندر سر مبارک رکھے آئے ادھروں ادھر سلطان باؤ رحمت اللہ نو خیال آیا ابو بکر دیا خیشاں سامنے کون ابو بکر ہے میرے نبی دا یار ابو بکر ہے رضی اللہ تعالیٰ نو کون ابو بکر ہے جدے بارے جدی ترجمانی حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ نے کر دیتی ہے سامنے چہرہ سونے نبی دا ہے ابو بکر صدیق ویکھی جا رہے ہیں حضرت سلطان باؤ رحمت اللہ علیہ دی قلم اٹھی لوگوں انہوں نے کلام میں لکھیا اے تن میرا ہو جشے ماں ہووے تے میں مرشد ویکھنا رجا لکھ چشمہ تے ایک کھولا ایک کجا اینا تکیا میلو صبر نہ آوے تے میں ہور کتے کیوں بھجا سب کچھ لٹا دیتا اے تو نظر نہیں آ رہا دے سکی دس جو اور سنیے میں دعا کرنا اللہ سانو سارے نو سونے دا غلام بنا دے خدا دا واسطہ جی ہاتھ جوڑی کھلوتا سارے نو آ دلوں چ نفرتاں ختم کرو محبت پیدا کرو کوئی سنی کوئی وہابی کوئی بریلوی دیوبندی انہاں مولویاں دے جاڑاں تو بچو خود اپنا رستہ صحیح کر لو آخرت دا رستہ صحیح کر لو محبت کرو میرے نبی نے فرمایا جڑا مسلمان دے نال مصافحہ لیندا ہے دلوں صاف ہو کے مصافحہ لیندا ہے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ انہاں دے ہاتھ بعد جدا ہوندے نے اللہ دوواں دے گناہ پہلے معاف کر لیکن آج مولوی دے کھولو لنگ دے جی میں کھوڑی سڈا نہیں
خدا دا واسطہ جے انہاں مولوی دا جاڑا چوں نکلو جتھے رب دا قرآن آ جائے جتھے نبی دا فرمان آ جائے سر جھک جائے مولوی جاندا تے جائے اولاد جاندی تے جائے بیوی جاندی تے جائے بچے جاندے نے تے جان علاقہ جاندا تے جائے گھر جاندا تے جائے مال جاندا تے جائے نہ جائے تے رب دا قرآن نہ جائے کملی والے مصطفیٰ دا فرمان تیرے نام تو شروع کی تھی گل مولا تیرے نام تو شروع کی تھی گل مولا تیرے ہاتھ وچ لگا ساریاں نے تیرے آسرے تے تیری سو ربا بنا پرائے اڈاریاں ماریاں نے بنا جاگ دے دودھ نہیں جم سکیا اساں کیتیاں کوششاں ساریاں نے جنہ تیرا دروازہ مولا چھڈ دیتا انہاں جتیاں بازیاں ہاریاں نے انہاں جتیاں بازیاں ہاریاں نے لکھ شکر رب دیاں نظراں وچ اساں یار پسند ہو گئے او دے محبوب دیاں حکماں دے دم دم پابند ہو گئے تک کے حالات اس دنیا دا تے منظور بہت تنگ ہو گئے جڑے دل دی دین دی سمجھ آئیے اسی غیرت مند ہو گئے میں ساری زندگی بھی اللہ دی بارگاہ سجدے پیارا ماں تاں جو شکر نہیں ادا کر سکتا فتوے لاؤندے نے تے اپنے لاؤندے نے بیگانہ کو نہیں لاوندا میرا مشن تبلیغ ہوندا ہے میں جیڑی جگہ تے بھی جاواں میرا مشن تبلیغ ہے کئیاں میرے دوست نے کہا تو محفل میلاد تے کیوں جانا ہے اچھا تینوں کی تکلیف ہے پیسے دینا ہے تنخواہ دینا ہے گڈی دیتی گھر دیتی کی دیتے کچھ بھی نہیں تو ماما لگنا میرا مشن تبلیغ ہے میں ہر اہل سنت کو جا کے تبلیغ کراں گا ہر بریلوی کو کراں گا ہر دیوبندی کو کراں گا خبردار میں میرے تے پابندی نہ لانا نفرت دی نگاہ کس نال نہ ویکھو محبت دی نگاہ ویکھو لوگ محبت دے منتصر نے لوگاں نہ محبت کرو لوگ تہاڈے تو جان قربان کرن واسطے تیار ہیں اگے تھوڑے صدائے نے مولویاں دے ہیرا دکھا دکھا سرسا موڑ کٹ دے مجرم مولوی اللہ دی عدالت وچ ہون گے ایسی سزا ہوئے گی کہ سوچ بھی نہیں سکتے مومن مولوی کسی مسلک دا ساڈی جان ہے کیوں جی ہے کہ نہیں میں جدوں مدینے گیا نا تو لوگوں نے پوچھا کی لے کے آیا میں کہ سونے دی محبت لے کے آیا سونے دا پیار لے کے آیا ہون کی ارادہ ہے مڑ جان دا ارادہ ہے دعا کرو مکے مدینے جانا چاہنا تو اللہ غیبانہ امداد فرمائے اور کوئی نہ کوئی تو سونے دا غلام ہوئے گا پکڑ عمر ٹکٹ چل بھی تو مکے مدینے ٹور جا میں تو چاہنا بھی ہر سال دو تین واری اللہ اپنے گھرے سدے آکھو آمین آکھو آمین تے پھر میں کیوں نہ اعلان کرا مدینے دی گل کر دیو تو مدینہ کیسا مدینہ ہے پیار محبت دے نال دعوت دینا چاہنا گلیاں دی مدینے دی ٹورن دا تا مزہ آوندا اے باغاں دے کھجوراں دے پھرن دا تا مزہ آوندا نوٹ کرو لکھن والا بھی تواڈے سامنے پڑھن والا بھی تواڈے سامنے ہر مسلک دے یہ میری نعت پڑھ دے پہلے ہر مسلک دے لوگ پڑھ دے پہلے لیکن لکھن والا میں تواڈے سامنے بیٹھا ہر میں کھلو کے لکھی ایک بزرگاں دے کندھے تے بزرگ ہے سی میر پور دے علاقے دا کہندا جی مولوی منظور میں کہ جی کہندا ہنے دعا کیتی بیت اللہ دے وچ ہنے دعا کیتی حرم وچ یا اللہ کدے مولوی منظور نال ملاقات کراویں تے میں اتنا خوش نصیب حرم دے وچ اللہ نے کرا دتی کہندا جی نعت سناؤ میں نعت پڑھدا پیا سی بزرگ رو رہے سی
جدو واپس آئے تیسری مہینے بعد وہ اللہ نو پیارے ہو گئے. دعا کرو اللہ حاجی عبد اللطیف صاحب نے جنت الفردوس عطا فرمائے. اے آمین کہہ دے. میں نعت لکھا ہوں پچھلی باقی دو گیا ہیں, دو بھی کلام لکھ کے لے آندا, وہ بھی تہاڈی نظر انشاءاللہ کرنا. دو تین کلام سنا کے تے میں اپنی بات نو ختم کرنا. تسی تھک گئے ہو, اک گئے ہو, میں نہیں اکے. جڑے جڑے سننا چاہندے ہاتھ کھڑا کرو کھا ماشاءاللہ. یہ تو سارے ہی سننا چاہندے نے, مردس سے کی کریے, لیکن انشاءاللہ تعالیٰ تانوں تھکڑ نہیں دینا, اکڑ نہیں دینا. دعا کرو اللہ پیڑیا مولوی تو ساڈی جان چھڑا لوے. اوے آمین کہہ دیو. چنگے مولوی اللہ دی قسم ہے, جڑا ہن خطیب آن والا نا بھائی دے تسی آواز سنی ہے نا تانوں لگ پتہ جانا ہے. تے بعد پھر قاری یاسین بلوچ صاحب نے جدوں نے للکر مارنی نا, او بھائی جان اللہ اکبر میرے بھائیو, جس کو للکر مارنی انشاءاللہ توڑے راؤنڈے کھڑے ہو جائیں. میری جماعت دا ہر خطیب ہیرا ہے, آکھو انشاءاللہ. ہن قاری عثمان شاکر صاحب نے نا یقین جانو بڑے بڑے خطیب ہوئے نے, جڑا درد جڑے دکھ نال نشانے میدان کربلا واقعہ بیان کیتا ہے نا, اے دل نو ہلا دین والا کیتا ہے. جدوں پڑھ دے نا عزیزان من آ میرے مسلمان ویرا, سونے نبی نال پیار کرن والے آ, میرے نبی نال محبتاں کرن والے آ, میرے نبی دی شان جاننا چاہنا وے, میرے نبی دا مقام جاننا چاہنا وے, میرے نبی دی شان بھی اللہ, میرے نبی دا مقام بھی اللہ. اللہ دا قرآن اعلان فرما رہا ہے وما ارسلناک الا رحمتا للعالمین. بڑا گن سے قاری یعقوب صاحب کی طرف سن چکے ہو. الحمدللہ فخر نال کہنا کہ جڑا صحیح کام کر رہا بھاویں بریلوی ہے, دیوبندی ہے, کوئی اہل حدیث ہے, کوئی وہابی ہے, جڑا قرآن حدیث لوکاں نوں سنا رہا ہے, میں انہوں سلام کرنا, او دے واسطے دعا کرنا. تے جڑا لڑائی پا رہا ہے یا اللہ جے تے توبہ کر لمن تے انہاں نوں معاف کر دیو, جے نہ کرن انہاں نوں اس پاسے لے جے دے کالے پانی. آئیے سنی مدینے جناب گلیوں دی مدینے دی تورن داتا مزایوں دا. جڑے جڑے جانا چاہندے نے مل کے پڑھ لو. گلیوں دی مدینے دی تورن داتا مزایوں دا. مینوں ایک بندے نے فون کیتا ہے, او کہندا دیو 7 میں مبارک فور کراشن 4422 G3 پمپ سرکار مین گری لوگ دشنگا رکھنا ترتیب اور 12 اور سینی. ماں کہے انہاں نوں چھڈو اور رب دا قرآن سنو, نبی دا فرمان سنو. گلیوں دی مدینے دی تورن داتا مزایوں دا, اے باغوں دے کھجوراں دے ہرن داتا مزایوں دا. مرن تو میں نہیں ڈردا, اے موت ایک دن تے آنی, پر قبر ہوندی مکیدے وچ مرن داتا مزایوں دا. تیری اسی دے تیسی ڈھولکیوں نال تے دم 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 کر کے تے تو نے اماں نی اماں گھر رانجن آیا تے کدے آنا وے میں سارے قبر دی گولی ویکھ تیرے دم بدلے. تے کدے آنا سونیا تیری اکھ دا اشارہ میری زندگی بنا گیا. اس ایک اکھ دے اشارے تے ہی تقریباً 30-40 ہزار روپیہ اتو سٹا لیا. بس اتنے سونیا تیری اکھ دا اشارہ, سونیا تیری اکھ دا اشارہ. اکھ جدو اکھیاں کی گلی وچ لنگ گیا سونا, میرے دل دے محلے وچ شور پہ گیا. تیری اکھ دا اشارہ. نات سنی تے ساڈے کول اپنے پتہ لگے نات کی ہے. گلیوں دی مدینے دی تورن دا
हसा मुतैदा ते सिकदियां नू ठहरन दा ता मज़ा आउंदा। कभी कैफो मस्ती में आकर तो देखो, कभी कैफो मस्ती में आकर तो देखो, मजे गुर्बतों के उठा कर तो देखो। मुझे पूछते हो ये क्या है मदीना, कभी तुम मदीने में जाकर तो देखो। ए बागों दे खजूरा दे हिरण दाता मज़ा आउंदा। जेड़े जेड़े जाना चाहते ने हाथ खड़ा करके कह दो सुभान अल्लाह। और अगली नात आखिरी, बड़ा तो जोर मलंग सुने, बड़ा जोर मलंग तो सुने। और जेड़ा तुम अल्लाह अल्लाह औखे पेंडल में ने रवा इश्क दिया करूं बेघर करे दया दावा इश्क दिया। अल्लाह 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 ये ते जोर मलांगा ना औखे पैंडे लम्मियां रावां इश्क दियां, ਇਹਦਾ जवाब देना चाहिए कि नहीं? और बोलो तो सही। सुनिए आइए सुनिए आखिरी नात मेरा सलाम, फिर कदे मौका मिले हाजिर होवांगे। तुसी थके ते नहीं, अगे ते नहीं, अजे तो बड़ा कुछ होना सी, लेकिन वो तुहाडा वास्ते पेंडिंग रख लिया है। इंशाअल्लाह ताला अल्लाह तुहानू हसदियां वसदियां रखे, आमीन कह दियो। और सुनिए विच कुरान नबी दिया नाता लिखियां ने हर वर के ते ओदियां बातां लिखियां ने। बैठिया गल नहीं बननी, जागदे बैठे हो सुन लो जरा। विच कुरान नबी दिया नाता लिखियां ने हर वर के ते ओदियां बातां लिखियां ने। गवाही पै जाएगी इलाके दे रहने वाले, हो सकता है दोबारा मुलाकात ना होवे। विच कुरान नबी दिया नाता लिखियां ने हर वर के ते ओदियां बातां लिखियां ने। तू ते तू दे कहने अल्लाह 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 औखे पैंडे लम्मियां ने रावा इश्क दियां। मैं क्या मेरी भी सुन ला। विच कुरान नबी दिया नाता लिखियां ने हर वर के ते ओदियां बातां लिखियां ने। हर वर के ते ओदियां बातां लिखियां ने। कितना वैर कमाए नाल मुहम्मद दे, कितना वैर कमाए नाल मुहम्मद दे। ओ नदियां भी नाल उकाता लिखियां ने हर वैर के ते ओदियां बातां लिखियां ने। हर वैर के ते ओदियां बातां लिखियां ने। उस दी जुल्फ नू रब ने है वल्लैल के आ, उस दी जुल्फ नू रब ने है वल्लैल के आ। उस दी जुल्फ नू रब ने है वल्लैल के आ। किवें होंदियां कालियां रातां लिखियां ने हर वैर के ते ओदियां बातां लिखियां ने। हर वैर के ते ओदियां बातां लिखियां ने। विच कुरान नबी दिया नातां लिखियां ने हर वैर के ते ओदियां
لکھیاں نے 15واں پارا پڑھ کے یارا ویکھتے صحیح 15واں پارا پڑھ کے یارا ویکھتے صحیح ساریاں سیراں تے ملاقاتاں لکھیاں نے ہر ور کے او دیاں باتاں لکھیاں نے ہر ور کے او دیاں باتاں لکھیاں نے وچ قرآن نبی دیاں نعتاں لکھیاں نے ہر ور کے او دیاں باتاں لکھیاں نے ہر ور کے او دیاں باتاں لکھیاں نے سب تن نال مینو یار محبت ہے سب تن نال مینو یار محبت ہے سب تن نال مینو یار محبت ہے میرے قلم میں ساری ذاتاں لکھیاں نے ہر ور کے او دیاں باتاں لکھیاں نے ہر ور کے او دیاں باتاں ہاتھ کھڑا کر کے کہہ دو سبحان اللہ ایک باری کھڑے ہو کے دونوں ہاتھ بلند کر کے کہہ دو سبحان اللہ اچھی بلند آواز میں کہہ دو سبحان اللہ السلام علیکم ورحمۃ اللہ